مسلمانوں اور نکاح ہووے تے انج دا ہووے اج ساڈے بڑے بڑے مذہبی لوگ جیڑے نے اور جدوں تک نچن ٹپن والے نہ آون اور نکاح ہی نہیں کر دے اور جدوں تک شراب عام نہ ہووے تے اسی اپنیاں شادیاں نو شادی نہیں سمجھ دے ساڈیاں شادیاں دے اوپر اور جدوں تک کنجر ناچ نہ لون ساڈے دل نو چین نہیں ملدا اور ساڈیاں شادیاں تے اور جدوں تک گلوکار آ کے ناچ گانا نہ کرن ساڈے دل نو قرار نہیں ملدا حضرت جی تسی آندے ہو اے سادہ نکاح کرو نا تے برادری والے سانوں کی کہن گے اور نانا برادری دی پرواہ نہ کریا کر میرے آقا دی سنت فرمایا نکاح نو آسان کرو اج نکاح پڑھایا وے تے میرے نبی دی بیٹی تیار ہوئی ہے نا اور سیدہ کائنات حضرت ام سلمہ بھی کھڑیاں نے حضرت ماریہ قبطیہ بھی کھڑیاں نے حضرت ممونہ بھی کھڑیاں نے اور سیدہ نکلن لگیاں نے حضرت ام سلمہ فرماندیاں نے ہائے کاش فاطمہ آج جا رہی ہیں آج تیری اماں خدیجہ زندہ ہوندی فاطمہ اماں ہوندی اسی تے تیرے نال بڑا پیار کرنی آواں اسی تے تیرے نال بڑی محبت کرنی آواں اور جڑا شفقت دا ہاتھ جمن والی ماں دا ہوندا وے اور جڑا پیار ماں دا ہوندا وے سیدہ فاطمہ ایک جگہ تے بیٹھیاں نے اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں نے اور نوجوانوں اجدو بیٹی دی رخصتی دا بیلا ہوندا وے او منظر بڑا عجیب جہا ہوندا جے سیدہ بیٹھ کے روئی جا رہیاں نے انہاں نو پتہ ہے اور جنہاں نو خوشیاں دے موقعاں تے ماں باپ یاد آوندے نے کئی نوجوان ایسے نے حضرت جی جدوں سی خوشیاں دا موقع ہوندا وے جان والے ماں باپ دا پیار یاد ہوندا وے انج سیدہ فاطمہ بیٹھیاں نے ہجکی بج کے رو رہیاں نے رون دی آواز میرے نبی دے کان دے اندر پئیے آقا علیہ السلام اندر تشریف لے آئے نے فرمایا فاطمہ کی گالے فرمایا بابا آج میں کروں جا رہی ہوں آج سارا کچھ موجود ہے میرے بابا آج ماں دا سایہ کوئی نہیں آج میری اماں زندہ کوئی نہیں اے دکھ اوئی جاندہ دے اے جنہ دے سر تو ماں باپ دا سایہ اٹھ گیا ہے اور شام پئیتے ڈگر ویلاؤ تے پنچھی کرانو آئے اور شام پئیتے ڈگر ویلاؤ تے پنچھی کرانو آئے او نہیں آئے یار محمد تے موت جنانوں لے جائے آئے توجہ کرنا دکھیے دی گل دکھیائی جانے تے سخیے نو کی خبراں پیارے جنہ دے موت نے مارے تک تک روم دے قبراں میرے ابیرہ توجہ کرنا دراؤ اور سیدہ بیٹھیاں نے تے اے سارے خوشیاں جیڑیاں نے غم دے اندر تبدیل ہو جاندیاں نے میرے آقا فاطمہ دا ہاتھ پکڑے آقا فرمان دینے فاطمہ خدیجہ دا پیاری وکھڑا سینا فاطمہ خدیجہ دیاں وفاما جدو میں نو سارے مار دے سن تے خدیجہ میرے نال کھڑی ہو جاندی سی آمدی سی سونے آؤ غم نہ کرے آجے اللہ دے نبی غم نہ کرے آجے اے سارے توڑے خلاف نے خدیجہ توڑے نال کھڑی ہے اور میں نو تیو وقت یاد ہونداوے اور جدو میں نو سارے جھٹلام دے سن خدیجہ میرے نال پیار کر دی رہی ہے اور خدیجہ میرے نال محبت کر دی رہی ہے اور ٹور کے یار محبتاں والے تے لگے نالی ہاسے اور دل نہیں لگدا انہیں یار محمد تے جائیے کیرے
پاسے اے سیدہ فاطمہ میرے نبی نے رخصت کیتا وے اے نوجوانوں اے اگلی گل سنیا جے اے میں رستے دے اندر پر رہا سا ایک دن ایسا آیا وے سیدہ نے اپنا کردار نمایاں رکھیا اے بابا محمد دی تربیت عمل کیتا وے میرے نبی نو خبر ملی ہے آکھیا سونے آؤ تواڈی فاطمہ علی دے گھر دے اندر بڑی بیمار ہو گئیاں نے اے صحیح روایت سند دے نال مسند احمد دی روایت اج میرے آقا سیدہ دے گھر وال آئے نے دروازہ کھڑکایا وے تے میرے نبی نے اجازت لئی میں صدقے قربان جاواں او کملی والے مرشد جنہیں زندگی گزارن دے طریقے سانوں دس دیتے نے اپنی بیٹی کو لو اجازت لئیے میرے نبی نے انج دروازہ کھڑکایا فاطمہ میں اندر آ جاواں تیرا بابا محمد آیا ما صلی اللہ علیہ وسلم انج سیدہ فاطمہ اجازت دیتی ہے اوے پرانا سوٹ پایا تے سیدہ لیٹیاں نے آقا فرمان دینے فاطمہ کی حال ہے میری بیٹی دا فرمایا بابا ٹھیک اور میں اللہ دی قسم میں بیکھے آوے اے ماں باپ غریب ہو منا اے سسرال اندر بیٹیاں تے ظلم جدو ہوندا وے سسرال اندر جہیز دے تانے دیتے جام دینے سسرال اندر قدم قدم تے اس بچی نو پریشان کیتا جاندا وے سسرال اندر کوئی تانے دیندا وے جت جدو باپ گھر دے اندر ہوندا وے او پوچھدا بیٹی کیویں وسدی پئی ہے تے تی اپنے ذہن اندر خیال لے آندی ہے میرا باپ غریب اندر غم چھپا لیندی ہے آندیاں نے بابا اسی ٹھیک وسدیاں پیاں وا اپنے دکھ اپنے اندر ہی رکھ دیاں نے بابا میں ٹھیک وسدی پیاں اینو پتہ میں باپ نو دسیا میرا باپ پریشان ہو جاوے گا تیاں اپنے ماپیاں نو پریشان نہیں جے ویکھ سکدیاں اے سیدہ فاطمہ لیٹیاں کا فرمان دینے فاطمہ میرے نال صحابہ آئے نے میں انہاں نو اندر بلا لواں آکھیا بابا نہ بلایا جے اندر نہ بلایا جے بابا میرے کول ہور چادر کوئی نہیں جڑی میں سر دے اوپر لواں بابا ایک کوئی کپڑا اے جڑا میں لباس پایا وے ایک ہی چادر گھر دے اندر کوئی نہیں اے میرے نبی نے اپنی چادر اتاریے اے سیدہ نے اپنا پردہ کیتا تے صحابہ اندر آئے نے اے زندگی گزار سیدہ فاطمہ جیسی میرے ابیرا آج میں اپنی بہناں نو پیغام دینا چاہنا ماں اپنی بیٹیاں نو پیغام دینا چاہنا ماں اور جڑیاں ٹک ٹوک تے آکے بے حیائی پھلاندیاں نے میرے ابیرا لائیو چلام دی خاطر اور پیسے دی حوض دی خاطر لائیو شو اندر بیٹھ کے ٹک ٹوک تے میرے ابیرا جڑی پنشمنٹ دیتی جام دیئے نا اے ظالم اپنے جسم نو نمایاں کرنے والیاں پیسے دی حوض دے اندر اپنے جسم دا سودا کرنے والیاں انہوں ماں باپ دی عزت دا خیال کوئی نہیں باپ مسجد دا مؤذن تے بیٹی ٹک ٹوک تے نچ دی پھر دیئے اے سیدہ فاطمہ دی اے سیرت والیاں کتاباں اپنیاں تیاں نو دیا کر اے دنیا دیاں سارے جہیز دے سامان دین والیا اے کدی سیدہ فاطمہ دی زندگی والی کتاب اپنیاں تیاں نو دے کے آکھیا کر میری بیٹی فارغ ہو جاویں تے اے ابن ماجہ پڑھ لیا کر اے بخاری تھوڑی پڑھ لیا کر اے سنن ابو داؤد پڑھ لیا کر اے اماں فاطمہ دی عزت والی کتاب بھی پڑھ لیا کر اے سیدہ فاطمہ جدو آکھیا بابا چادر کوئی نہیں انج میرے نبی نے اپنی کملی والی چادر اتاریے انج سیدہ نے چادر لئیے تے میرے مصطفیٰ نے اپنی بیٹی نو سینے نال لا لے آوے آقا پیار کر دینے اللہ بیٹی دیتی یا صابرہ حیا والی اور لوگوں وقت ایسا آیا وے سیدہ فاطمہ میرے آقا علیہ السلام دی وفات تو بعد سیدہ پریشان نظر
آؤندیاں نے 6 مہینے زندہ رہیاں نے میرے پیغمبر علیہ السلام دی بیٹی 13 ہجری ہجرت 13 سال بعد سیدہ فاطمہ اپنے ابو دی جدائی اندر روندیاں نظر آؤندیاں نے 6 مہینے تو بعد اسماء بنت ابو بکر اے میرے ابو بکر دی بیٹی سیدہ نے اپنے گھر بلایا آکھیا فاطمہ آج کیوں بلایا آکھیا اسماء میری طبیعت بڑی خراب ہے سیدہ فاطمہ کہندیاں نے جدوں دے بابا ٹر گئے ان میرا دل نہیں لگدا اس گھر دے اندر مینوں چین نہیں آندا سیدہ 6 مہینے اپنے بابا دی جدائی اندر روندیاں رہیاں جے نوجوانوں حضرات ہے میں میری مجلس اندر کنے لوگ بیٹھے نے نا اے تے عام باپ ٹر جاوے تے بندہ پریشان ہو جاندا وے سیدہ فاطمہ دا باپ ساری کائنات دا امام ہے ساری کائنات دا سردار جنہاں دا نام محمد صلی اللہ علیہ وسلم سیدہ کائنات 13 ہجری دے اندر حضرت علی کر دے اندر آئے نے حسن و حسین نو پیار کیتا وے آکھے علی اینا میرے بچے دا خیال رکھے آجے حضرت علی فرماندے نے فاطمہ کی گالے فرمایا میں بیمارا اے تھوڑی دیر پہلے میں خواب دے اندر بیکھے آوے میں سو گئی آؤں میرے بابا خواب دے اندر آئے نے تے آکے آمدے نے ہائے میری فاطمہ میری دکھی تھی اور جنہیں اسلام دی خاطر بڑے دکھ اٹھائے نے اے فاطمہ اوئے جنہوں ابو جال چپیڑا ابو جال تھپر ماریا کردہ سینا اے سیدہ فاطمہ آکھیا بابا جدوں دے تسی ٹر گئے میرا ہون دل نہیں لگدا فرمایا فاطمہ پتر میرا دل بھی بڑا اداس ہے اور خواب حضرت علی نو سنائیے حضرت شیر خدا علی انج پیار کرنے آکھیا علی ایک گل یاد رکھے آجے اے میرے جسم تے ہوئے اللہ دی قسمیں میریاں اکھاں برس جام دیاں میں کمیں پڑھا اور سیدہ فاطمہ دے آخری الفاظ میں تو اڈے دل تے لکھنا چاہنا ماں میریاں بہنہ میں بیٹھیاں نے اپنے دل دیاں تختیاں تے لکھ لیا جے الفاظ سیدہ کائنات فرمان دیاں نے علی میرے جسم تے آج تک کسے غیر نے نہیں وکھیا میرے بابا نے وکھیا یا علی تساں وکھیا وے مینوں غسل بھی آپ دے آجے جنازہ میرا رات دیاں تاریخیاں دے اندر کھڑے آجے تے اگلی نصیحت سنے آجے فرمان دیاں نے اے حبشے دے علاقے اندر اور جدو لوگانوں دفن کیتا جاندہ وے اونا دیاں 4 پائیاں تے اور 4 لکڑیاں بند دیتیاں جاندیاں نے ایک لکڑی ایک پاسے 4 لکڑیاں اتے چادر پایا جے فاطمہ حیا والی لاؤ جنازہ رات دیاں تاریخیاں اندر کھڑے آجے تے میرے بچیاں نو رونا دینا اے میرے حسن نال بھی پیار کرے آجے اے میرے حسین نال اور میں بیکھے باپ دا آخری ویلا ہووے نا میں بیکھے آندہ پترو ساری زندگی توانو پالے آوے میں ٹر گیا تے میرا نام خراب نہ کرے آجے میں ٹر گیا میری قبر تے آکے دعاواں کرے آجے پترو ساری زندگی پیار کردہ رہے اور منظر میں بیکھے آوے اور باپ ہاسپٹل اندر اور جدو آخری ساما لیندہ دے او دے دل دی تمنا دیئے کسے طریقے میرے بچے میرے سامنے آ جاون کسے طریقے میرے گھر والے میرے پتر میرے سامنے آ جاون اور بار بار ہاتھ
دے اشارے کر دے ہاتھ ہلام دے میریاں بچیاں نو بلاؤ پتہ نہیں دوبارہ زندگی اندر ملاؤ اور دوبارہ ملاقات ہوئے کہ نہ ہوئے سیدہ کائنات آخری ویلے فرمایا علی اینا میرے بچیاں نو نکران چلگ کے رو نام دے آجے یتیمی دی زندگی میں اپنے بابا دی ویکھیے بڑی اوکھی زندگی دیئے بڑے ٹھوٹے باج دینے جدو ماں پیام دا سایہ اٹھ جام داوے اینا بچیانو ماں والا پیار بھی دے آجے اینا بچیانو باپ والیاں محبتہ بھی دے آجے میرا حسین رونا نہیں چاہی دا اینا میری بچی نو رونا دے آجے سیدہ فاطمہ اینج ہاتھ اٹھائے تے زمین وال ہاتھ گئے حضرت علی فرمام دینے اِنَّا لِلَّهِ وَا اِنَّا إِلَيْهِ راجعون سیدہ فاطمہ دنیا تو ٹر گئیاں 13 ہجری دے اندر میرے پیغمبر دی حیا والی بیٹی اور لوگوں کردار ہوئے تے سیدہ فاطمہ جیسا اے زندگی ہوئے تے سیدہ فاطمہ جیسی محبت ہوئے تے سیدہ فاطمہ ورگی اور لوگوں پوری دنیا دے اندر کسے بھی بیٹی فاطمہ جیسی نہیں ہو سکتی اللہ پاک نے سیدہ نو دنیا تے اس زمان تا دتیاں نے فرمایا فاطمہ جنتی عورتان دی سردار فاطمہ ہے میرے نبی دے دل دا چین فاطمہ ہے اور میرے نبی دی دی برگی کسے دی نہیں بے شک فاطمہ کسے دا نام ہوئے کڈی جمی پلی نوریاں پردیاں بچ جدے سر تے نبوت والی چھان ہوئے علی حیدر قرار دی بیوی تے حسن و حسین دی ماں ہوئے سیدہ کائنات او جنتی نے اللہ پاک نے انام نو دنیا تے جنت دیاں زمان تا دیتیاں نے سیدہ نے اپنی ساری زندگی نو اج دیاں مسلمان عورتاں واسطے نمونہ بنایا ہے زندگی سیدہ فاطمہ جیسی ہوئے گی اللہ دنیا تے بھی عزت دے گا آخرت دے اندر بھی عزت عطا فرما دے گا اللہ کے دعا ہے اللہ بیٹیاں دیتیاں نے سیدہ فاطمہ جیسی عزت اور غیرت بھی عطا فرما دے سیدہ دی زندگی مک گئی قبرستان جنت البقیع اندر سیدہ نو دفن کر دیتا گیا اور لوگوں زندگی دا پتہ نہیں کتھے زندگی دی شام ہو جائے اے بارشاں ہو رہی نے اے میرا ویر مینو جمعے تو پہلے کہہ رہا سی قاری صاحب دعا کرے آجے ایسا نے قبرستان اندر کتنیاں قبرہ ختم ہو گئیاں ٹوٹ گئیاں اندروں سلیبہ نظر آ رہیاں نے اے حقیقت ساڑی جے اتنے بڑے لوگ نہیں رہے اے چند کریاں دا میلہ تے مر جانا ہے اپنی زندگی نو اللہ تے او دے رسول دے مطابق گزارو تاکہ ساڑی زندگی دے اندر بہار ہو جائے اللہ کی دعا ہے اللہ او میرا ویر سامنے کھڑا ہے میں نو بار بار کہہ رہے سن اللہ پاک میرے ویر دی جوانی اندر برکت فرمائے رزق مال جان اندر برکت فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین